بال نے آکھا کیندے کول ونجا ملتان دے اندر ایک مخالف دا مدرسہ ہے اتھا جلے پہنچے نا تو انہیں جلے بچے دا نام پوچھا آپ نے فرمایا میرا نام اے ہے آپ نے فرمایا تیری قوم کیا ہے وہاں کہ میں قریشی تھی نا آپ فرمایا قریشی تھی نا انہوں نے کہا جی ہاں آپ نے فرمایا تے کو سبق نہیں میں پکا گن سے انہوں نے کہا جی ہاں استاد جی اور جان بوجھ کے نا 7 کتاباں دے سبق ہکی لینی دیتے جا آپ فرمایا اتنے زیادہ سبق دیندہ پیاں سبق تا ایک ورکا تا وڈی گال ہے انہیں آکھا 7 کتاباں دے سبق دے ساں بچہ میرے کو نا ہمیشہ واسطے چھوٹ ویسی مدرسہ چھوڑ دے سی بڑا بال سیانا ہے بال آکھا استاد جی جیتا ہے میرا امتحان کی دینا تے کو سبق یاد کر کے تا میں ہی لکھے سا بال کیونکہ ذہین آئی چلاک آئی چست آئی بچے کو علم گھنن دا شوق ڈاٹھا آئی او پہلے زمانے چ بچے کو شوق بڑا ہوندہ آئی مگر ہونتا ابا جی ہونا اگر بھیجن چاہتا میرے خیال دے ساری مار پارک دی چونڈے چ بہ دے واپس آویں دے جلے سارے کلاس چ واپس آون دا ٹائم ہو دے ایندے ہی واپس آون دا ٹائم ہو دے بیک ٹو ہوم ہاں ول او جلے واپس جخ مریں دا گھر ویں دے سریکی چیندا لفظ ایویں بن دے او جلے واپس ویں دے ابا جی خوش تھی ویں دے میرے خیال دے پڑھتے واپس پیا دے تا استاد صاحب اور جلے سبق دیتا نا تے بال آکھا تے کو سبق تے یاد کرتے لکھے سا بال آکھے پارک دی چونڈے چ ماما سبق نہیں پکدا میں اگر کہیں ٹوٹر کو ونجا والی سبق نہیں پکدا کہیں استاد دی منت کراں سبق والی نہیں پکدا بال وڈا سیانا ہے وہاں کہ کیوں نہ حافظ جمال دی دربار دے چنا ونجا پیا بال قبلہ حافظ جمال اللہ صاحب دی مزار شریف تے چلا گیا سبق یاد کرے اگو پچھو بھول ونجے پچھو یاد کرے اگو بھول ونجے اے پتہ ہے سبق اون ویلے کڈن بھول دے جرن استاد دا ڈنڈا کھڑک دا ڈاڈھا پیا ہوئے یعنی استاد دا روپ ڈاڈھا ہوئے استاد دا دبدبا ڈاڈھا ہوئے ہون تا استاد جی اور فرینڈ ہے ہاں ہون تا او آدھے اے میرا فرینڈ ہے میں ایندا فرینڈ ہوں میں کو ایکسیپٹ کیتا ہے میں او کو ایکسیپٹ کیتا ہے اے تو سا ایکسیپٹ ایک بے کو کہنی کیتا ہے دو ہے تو سا ریجیکٹیو ہے تو سا فارغ ہے لیرو شاہ پاری ہے تو سا استاد شاگردلا ٹرینڈ ہی مکا دیتے اے اگر ٹرینڈ ہونی مل دے تو کو مدرسے دی 4 دیواری اچ مل دے جو ہی استاد گلی دے سامنے آندہ پیا ہوئے شاگردی پھپڑی کمبڑ لگ دے دے استاد آگے تے میرے خیال دے اگر بندہ پٹھی زبان پڑھدا پیا ہوئے تے استاد جی اور دکھائی دے وین چاہ میرے خیال دے گوہیرے طرح شکیج میں دے جنہیں این کلاس میں کو مارے آندہ پہ میں والی کو میں دا سرے کے جمانہ پکائی ودا جیڑے شاگرد استاد اور کو چھلیں دیں نا وہ چوک کے گنے کھڑے چھلیں دیں جیڑے شاگرد استاد اور کو چھلیں دیں او گنے کھڑے چھلیں دیں تے جنہ شاگرداں کو استاد چھلے او وال شاگرد فیض عیسیٰ کوئی چھلی کھڑے آیا کہنی میں بیٹھے تو سب بیٹھے ہی کہنی میں بیٹھے ہی کہنی میں بیٹھے ہی کہنی میں او فیض عیسیٰ دے سامنے بانتے ہی کچھ آنکھیں نے بندے دا پتر بان اگو جلدی نال بڑے سارے جوان کو آکھے سے انہاں کو آگ بہرمن انہاں کو کمرہ عدالت دے ادب دا پتہ کہیں نہیں اگو اس ساڑے لنگر کھامن والے اعلیٰ حضرت جیالے بیٹھے ہیں آپ فرماتے کو آج اپنی عدالت دے کمرہ دا ادب دا پتہ ہے تے کو محمد دی ختم نبوت دے ادب دا پتہ اچھا بس جرلے حافظ صاحب رہنی مزار شریف تے پہنچے نا سبق یاد کرے اگو پیچھو بھولو بنیے پیچھو یاد کرے اگو بھولو بنیے ساری رات لگ رہی ہے سبق نہ پکا بال آئی تے میرے خیال دے 11-12 بجے تک نیندر نہ آوے نہ آوے 1 بجے تک نیندر نہ آوے نہ آوے ادھر 2 بجے دے بعد کول بریز گھل دیے نا ہم بھی انگلش بولتے ہیں ہمیں بھی چنگی بھلی آتی ہے ہم بھولے شولے تہوں بنے ودے رہتے ہیں کہ سیانیوں کو اللہ نہیں ملتا بھولے کملیوں کو ملتا ہے ہاں اے اساں پٹھی انگلش بولتے اپنے جدید نہیں سے سمجھنا چاہتے اساں بھاویں دور جدید چرانے ہیں پر اساں ہیں قدیم ہاں چلو آپ
انہوں نے فرمایا میں استاد جی اور دی خدمت دے اندر کیویں بس ایویں بیٹھے ہم تے ٹھڈی ٹھڈی ہوا جو گھلی نا بال جو آئی نیندر جو آئی سرکی دا لفظ پکا ہی بتاؤں وہ توجہ نال سنایا چاہ آنکھ جو لگی آنکھ لگ گئی آنکھ لگی نا تے آنکھ لگ گئی ایڈو آنکھ جلے لگی نا تے آنکھ لگنی آئی کہ لگی والیاں دی آنکھ نہیں لگ دی تے تیری کی میں لگ گئی یعنی میں آنکھ لگی نا تے حافظ صاحب اور تشریف گنا ہے فرمایا کیا میں بیٹھا کرنے آپ فرمایا سبق نہیں پکنا آپ فرمایا روتا کیوں مڑے آپ فرمایا سویرے استاد اور کان پکڑے سن ڈڈو چال چلے سن استاد اور ککڑ مرغا بڑے سن کوئی پتہ نہیں استاد پوچھا ہی نہ ٹنگ کھڑا ہوئے وہ مار نہیں پیار والا بورڈ کہنا ٹنگا ہوا ہے نا وہ مار نہیں پیار والا بورڈ شوٹ بالکل ٹنگا ہوا کہنا ہوں ہے استاد اور مرے سن پتہ نہیں کیا مانتی تھی آپ فرمایا چلو ٹھیک ہے آپ فرمایا کیا ہے وہاں کے سبق نہیں پیا پکدا حافظ جمال اللہ ملتانی صحیح فرمایا میں سبق پکواں انہاں کے صحیح پکواؤ چاہ آپ فرمایا چلو تو اگو پڑھ میں پیچھو پڑھ دا بال بڑا سیاح آئی آپ فرمایا ای ہو کچھ آویا تو آدھے کو لاما تساں اگو پڑھو میں بال پیچھو پڑھ دا حافظ صاحب اور اگو پڑھ دے کے بال پیچھو پڑھ دے حافظ صاحب اور اگو پڑھ دے کے بال پیچھو پڑھ دے ایک کتاب ٹاپڑی تو نے دوجی کتاب ٹاپڑی تو نے 7 کتاباں دے سبق استاد اور دیتے ہیں بھئی بال سبق دیکھتے ڈرتے چلاوے سی میں ہمیشہ واسطے نہ شاگرداں کو جان چھڑواوے سا 7 کتاباں دے سبق جلے ٹاپڑی تو نے پھیرا مل گیا حافظ جمال اللہ ملتانی سرکار بال کو فرمایا فرمایا سبق پک گئی آپ فرمایا سون گنو آپ فرمایا بس ہوں میں ونجا انہاں کہ کیوں آپ فرمایا جڑا سبق تو پکواونا چاہنا ہے وہ پک گئے تو میں تیرا کام پورا کر چھوڑے ہوں تو ون آپ فرمایا ٹھیک ہے ہوتا جڑا سبق تو ساں پکوائے میں پکا گے دے مگر میں جو تورے بوہے دیتے آیا تو سائندہ میں کو کشہ دے ہو آپ فرمایا کیا دے وہاں انہاں کہ حضور جڑا تو ساں میں کو سبق دیتے کل میں کو استاد دیتا آئی جے تو آدھے چھ ولایت دی کوئی جزیت تو سائیں اپنی طرفوں کشہ دے ہو آپ نے فرمایا چلو میں سبق لے وہاں انہاں کہ جی آپ نے فرمایا یار سبق تریتے ہیں ہون توجہ کرائے چاہ سالہ جملہ ہی بے آپ فرمایا بھاویں سبق لیتے ہیں میں رجہ شجا گئے نہیں تے مولا علی سرکار فرمائے دیں دو بندے کہیں نہیں رج دے مولا علی سرکار فرمائے دیں دو بندے کہیں نہیں رج دے حضور کیڑا فرمائے ایک مال علا نہیں رج دا ایک مال علا دے مال والا وے تے علم علا دے علم والا وے آپ نے فرمایا چلو میں کیا کرنا انہاں کہ تو سم بھاویں سبق میں کو دیتے میں رجا شجا گانی میں کوئی علم بھی آئی دو آگوئی تا بابا جی آنا آپ فرمایا منہ کھول ہوئے منہ کھول جلے حافظ صاحبنا بال دا منہ کھلوایا نا تے حافظ صاحبنا بال دے منہ ویچ اپنی تھوک لعاب چلی تھی آپ فرمایا پی وائن بال جلے تھوک پی گیا نا تھوک پی دے دے آنکھ جو کھلی تو ہم سویرے استاد رنگل پہنچے استاد جی رنگل جلے وائنتے پہنچے تا پہلے بال تیز ذہین چلاک ہوئے نا استاد دے ڈیسک دے نال باندھے استاد دی پھٹی دے نال باندھے تے میں ورگا نکٹھو جیاں بال کون دے ذہن ہوئے نا او بالکل پیچھا باندھے حاضری لگ بنے استاد دی آنکھ تو ہی او ڈھیر رہا تے کلاسے چا حاضری پوری ہوئے ناکا شاکا ہی نہ تھی ہوئے استاد انہوں نے بالکل نال بیٹھے اگے در پیچھا باندھے ہیں استاد سے ہمارا فرمایا آپ فرمایا وہ آج تم میرے نیڑے کیوں بیٹھے سب پاک گئی آپ فرمایا استاد جی توڑے کو پوچھنا چاہنا اور آج تو کو آکھنا چاہنا اے دساؤ جڑا کال سبق دیتا ہوئے او سنا ماں یا جتی توڑی لائبریری چ کتاباں پہن ساریاں سنا ماں فرمایا وہ میں تے کو 7 کتاباں دے سبق دیتے ہیں تے کو مہینہ کتاباں دا سبق پڑھایا کہنی حالی تک کوئی ہو جا طالب علم آیا کہنی سٹوڈنٹ آیا کہنی ہو جا متعلم آیا کہنی جے کو میں اتنا کتاباں دا علم پڑھاما تے کو کیوں پتہ لگ گئے تے اتنا علم کیوں پڑھے ہون توجہ کرائے چاہ بال بڑا سیانا ہی آپ فرمایا رات وال ملتان گیا پیا فرمایا وہ ملتان اچ بڑے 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 اڈے کھڑے ہیں تے تو کیڑے اڈے دے گیا میں آپ فرمایا دربار اچ گیا فرمایا کیڑی دربار گئے بڑے بڑے بابے ستے پہن آپ فرمایا حافظ جمال سے گول گیا فرمایا حافظ جمال کیا کیتے اوئے ہوئے آپ فرمایا پڑھایا ہی ہے پلایا ہی ہے پڑھایا ہی ہے ایک کو جو پڑھن نال مل دے
کچھ پیمن نال ہی ملدے آ فرما پڑھایا کیا آ فرما جڑا سبق تساں پڑھائے او پڑھائے سا اے جتنوں کتاباں پڑھیاں اے سارا کچھ پلائے سا فرما کیا پلائے آ فرما لوا پلائے سرے کے بے طرح دے تھوک پلائے آ فرما تو حافظ جمال دی تھوک پی گئے ہونا کہ جیا آ فرما ول چوکھا علم تیرے سینے چایا کھڑے آ فرما سینے کھڑے پھرولو چا میں بولے نہ بیٹا تساں لکھو بیٹے میں بولے نہ چا تساں لکھو بیٹے میں بولے نہ چاہتے لکھو بیٹے ہن بال بولیندہ کھڑے استاد دینا لکھ دے بیٹے بال بولیندہ بیٹے استاد دینا لکھ دے بیٹے ایک علم دو علم ڈا علم وی علم 50 علم 100 علم 150 علم 120 علم 170 علم 270 علم سینے بچ آیا کھڑا ہے جرن 270 علم سینے بچ آئے استاد صاحب نے فرمایا کیا کیتیس پھر میں لو آپ پلائیس ہن تارے کو پوچھنا چاہنا حافظ جمال قوم دا امان جے کو تھک پلائیس قوم دا قریشی نا خواجہ عبدالعزیز پر ہاروی خواجہ عبدالعزیز پر ہاروی تھک پیوے حافظ جمال اللہ ملتانی دی ان دے سینے بچ 270 علم آوے زبان ہوئے محمد دی چوسے حسین اگر اپنے بچوں کو ماحول پاک دے سو این دے بچوں گستاخ نہ بڑھ سنی بچوں محمد دے غلام بڑھ سے تا جنن تربیت پٹھانا دے بالاں دی کیتی ہے اور پٹھانا دا بال بھی ایسا جڑا بالکل کندھاری پٹھان ہے آج بھی اگر کوئی شخص سبزی والی دکان دے چلا ونجے فروٹاں والی دکان دے چلا ونجے نا تو ہوں کو آکھنے دے کاکا میں کو انار دے اور دے کاکا دیسی انار دے وہاں علی پوری دے وہاں یا کندھاری دے وہاں تو میرے خیال دے او آکھنے دے کاکا اے جڑے دیسی ہیں نا ایک کھٹے میٹھے ہوندن پہ اے جڑے علی پوری ہیں نا اے تا بالکل میٹھے ہیں اللہ اکبر ایک لفظ آگیا پتہ نہیں لگا تو آگوں جڑے علی پوری ہیں نا اے تا بالکل میٹھے ہیں میں کو نا کندھاری چاہی دائے ایک تا تورش ہوندے مزیدار ڈا ڈھمدہ ہوندے کھامن دی چاسی بھائی ہے تے جلے بندہ کھاندہ بیٹھا ہوئے وال دل نہیں کرے دا کہ بندہ پورا دانے دے وچوں ایک دانا ہی بندہ کہیں کو دے وے میں توارے کو پوچھنا چاہنا جی میں انار کندھاری پسند کریں دے وے نا اللہ اکبر ایک دفعہ والا کہا جا جی میں انار کندھاری پسند کریں دے وے کھامنے چس ڈا ڈھم دیئے زود حضم ہے لذت آن دیئے مزہ آن دے چس آن دے سنیاں تا کوئی مبارک ہوئے اللہ دی ذات پاک نے ساکوئی جڑا امام دیتے نا ونا کندھاری دیتے ہوئے اللہ اکبر سمجھ کہہ نہیں ہوئے تا کو جڑا اللہ نے ساکوئی امام دیتے نا وہ پٹھان کندھاری پٹھان ہے اور کندھار دا چمان جرن اے رب دی ذات پاک نے برے صغیر پاک و ہندی سرزمین دوتے بھیجا ہے اے جلے پٹھان لاہور دی سرزمین دوتے آیا ہن تب مغلیہ خاندان دے بادشاہ میں بچوں ان بادشاہ نے آبست ایک عظیم محل تیار کروایا ہے اور ان محل دانا شاید تاریخ آج مسخ کر دیتا گیا ہو سی مٹا دیتا گیا ہو سی پاکستان دی شومی قسمت ہے ساکو تا مطالعہ ہی پورا کہیں نہیں پڑھایا ویدہ ساکو تا اے بھی نہیں رسا ویدہ کہ پاکستان دے اندر لسی پیمانا لیندہ بیل کتنا آندے تے پاکستان دے اندر کیلے ویچن آلیاں تا مہینے بعد بیل کتنا آندے ساکو تا حالی تک این چیز تو بھی واقف نہیں کرایا گیا اور ساکو ڈسا کہنے گیا مگر تاریخ دے اندر ایک لفظ استعمال تھی دے اور مل دے کہ این پاکستان دی دھرتے تو تے ایک محل تعمیر کیا گیا ہے اور باقاعدہ طور دوتے بادشاہ نے جلے وہ محل کو تیار کروایا ہے وہ محل دا نا رکھا شیش محل اللہ اکبر او آج بھی لاہور بھاٹی گیٹ دی گلی دے پچھوں ان دے آج بھی کچھ نہ کچھ اثرات کھڑیں اور کچھ نہ کچھ ان دے آج بھی ندروات موجود ہیں جلے بندہ ان جگہ دوتے پہنچتے دے بندہ ان دے کول پوچھتے یار ایک کہندہ محل ہے تو وہ میرے خیال دے سادہ جے لفظہ چا آکھ لیں دیں کاکا اے جڑا محل ہے نا اے شیش محل ہے تا اے تاریخ دے اندر وڑ کے بندہ پوچھے چاہے تاریخ دے اندر کہ اے دا سوئے محل بناویا کہندے واسطے آئی چلو نواب سر محمد صادق خان اپنے جتنے محل تیار کروائیں کہیں اپنی بیگم اول واسطے کروائیں کہیں دوم واسطے کروائیں کہیں سوم واسطے کروائیں مگر انہوں نے اگر لاہور بھاٹی گیٹ دے پیچھو گلی دے اندر اتنا وڈا شیش محل تیار کروایا تو شیش محل کہندے واسطے آئی میرے خیال دے سارے ایو کچھ آدھن بادشاہ نے اپنی رہائش واسطے کرایا ہے یار منافقت کڈن توڑی کریں دے راسو تے کڈن توڑی لکیں دے راسو تے کڈن توڑی چھپے دے راسو مغلیہ بادشاہ نے جڑا اے محل تیار کروایا ہے اے احمد رضا دے خاندان واسطے تیار کروایا اللہ اکبر احمد رضا دے خاندان واسطے کرایا ہے تا ایک
قدر والے دیا شانہ کو جان دین کیونکہ خود بادشاہ ہیں انہاں کو پتہ ہی عالم کچے مکانے چ راندھے نہیں عالم بستے کچا ترٹا مکان نہ ہوئے آج تا اسا اپنی مسجد دے نال ایک نکا جہاں کمرہ بنوینے ہیں اور کمرہ بنوا دے اسا امام صاحبان دی خدمت چار کرنے ہیں استاد جی میں اپنی مسجد ہوتے نا 6 کروڑ روپیہ لے سا مگر استاد جی تو سامنا نا سٹور روم ہے اور جڑا استاد واسطے جڑا سٹور روم ہے نا اگر بندہ صرف ہوندا مشاہدہ کرے چا نا اگر سٹور روم دا بندہ تھوڑا جہاں وائنتے جائزہ چاہے چاہ تو میرے خیال ہے ساریاں مسجد دیاں صفائی ہوں دے امام صاحبی ہوں دے والے ایک دفعہ آکھاں چاہ میرے خیال ہے ساریاں پھٹیاں ہوں دے امام صاحبی ہوں دے جڑی اگلی گال عرض کرنا چاہنا میت علی پھٹا ہی اڑائی مولوی اڑائی چلو ایک بھائی گال عرض کرنا چاہنا میت علی کھاٹی اڑائی تو امام صاحبی اڑائی میں ایک نہیں مارا کاکے کو پوچھا میں کہ کاکا گھر دے اندر نہ جلے تسا میت کو دوا گندے ہوئے پھٹا جو پیا ہوں دے تا میت جلے دفناتے واپس آندے ہوئے پھٹا چاہتے سارے مسیح کیوں آتے رکھ دے ہوئے وہاں کے پیر سے ہی پھٹے ہوتے سمائے سے میت کو تے ہونو پیا راسی سارے بال ڈر سن اتھا میت کو دھوایا سے اللہ اکبر اسا این وجہ واسطے پھٹے کو چاہتے وہاں کمرے چ رکھ رہے ہیں اور وال کمرے ہوندے وچ رکھ دے ہیں جڑے کمرے دے اندر امام رہ دے ہوئے جڑے کمرے دے اندر وقت دا عالم رہندا پے ہوئے مگر قربان تھی ونیا تساں عالم کو کمی سمجھتے رکھا ہے قربان تھی ونیا انہاں مغلیہ خاندان دی فراست تو انہاں جڈن بھی علماء کو کندھاری چوں برے صغیر پاک و ہند جو دعوت دیتی ہے انہاں خیمے جو کہنا سمایا آئی اللہ اکبر انہاں کچے مکانہ جو کہنا سمایا ہے انہاں کہ اساں کلیاں تے سمپسوں اساں ایٹھاں تے سمپسوں اساں پتھر تے سمپسوں اساں کھلے میدانے سمپسوں مگر انہاں دے سینے وچ کھڑے قرآن انہاں دے سینے وچ کھڑے مصطفیٰ دا فرمان اور انہاں دی زبان دے اتے قال اللہ تے قال الرسول دے ہر ویلے نغمے علاپ دے پن کیا جنہ دی اقتدا وچ کھڑتے اساں فجر پڑھوں ظہر پڑھوں عصر پڑھوں مغرب پڑھوں عشاء پڑھوں جنہ دے پچھو عیدین پڑھوں جنہ دے پچھو جنازے پڑھوں جنہ دے پچھو اساں کھڑتے حاضر امام تسلیم کرو ان دا مکان نکا ہوئے سارے بادشاہ دے مکان اچھے ہومن ساکو نہیں چاہیدہ کیونکہ ساکو رب نے دید لیتی ہے عقل لیتے فہم لیتے فراست لیتے عالم کو نہ اے مکان پھب دے نہ عالم کو اے شان پھب دیے اساں مقتدی کچے مکان ہے چراسوں پر جڑے ساڑے وقت دے علماء ہیں وہ شیش محلہ ہے چراسیں ایتا بعد دے اندر ایک سوچ برے صغیر پاک و ہندے پاتی گئی ہے اور برے صغیر پاک و ہندے جلے سوچ پاتی گئی ہے انہاں کہا اگر تو سب مولویاں کو محل بنا دے دیتی رکھو ہے ایک وقت اسی مولوی توڑے تے سوار تھی ویسن ایمیں کرو مولویاں تو راہبر نہ بناتے رکھو مولویوں کو کہیں بھی صورت چ دیکھو انہاں کہ کیا انہاں کو انہاں کو کمی دی صورت چ دیکھو انہاں کہ کی میں دیکھوں وہاں کے سونا جہاں طریقہ ہے جڑے ساڑے پاپ حسین نا اساں انہاں کو تنخواہ دے سوں اساں انہاں کو وظیفے دے سوں یہ جڑے مسلمانہ دے راہبر حسین رہنما حسین سریکے چ آکھاں جا جڑے نکے حافظ حسین تے مسیحتاں دے جڑے مولوی حسین نا انہاں کو ایویں کرنے رقبے چڑھے نے انہاں کے رقبے کیویں نے انہاں کے بھئی گال ہے سیدھی ساڈا جڑا ڈاتریاں ڈندے دے نا او کو اساں لوہار آدے ہیں جڑا ساڈیاں کاکا کھٹوں بڑے دے نا اساں کو درخان آدے ہیں تے جڑا ساڈے کپڑے وُن دے نا اساں کو پاولی آدے ہیں تے جڑا ساڈے وال کٹیں دے نا اللہ اکبر اے لفظ استعمال کرو چا تساں جڑا وال کٹیں دے اساں کو نئی آدے ہیں کیونکہ نئی عرصہ تھی گئے ساڑے ڈاڑے بابے پر ڈاڑے تو بدے ایویں کرنے 2 کلے نئی کو دینے ہیں جا چلو 2 کلے نا درخان کوئی دینے ہیں جا چلو بھی آئی کو جنا 2 کلے نا اساں لوہار کوئی دینے ہیں جا وہاں کی جڑا شدہ مولوی بدے ای کو وہاں کے ای کوئی کمیاں دی صافے چا رکھو این دے 2 کلے اون دے 2 کلے اون دے 2 کلے اون دے 2 کلے اون دے 2 کلے این دے 2 ایکڑ اون دے 2 ایکڑ اون دے 2 ایکڑ اون دے 2 ایکڑ ہن جتھاں لوہار دے 2 ایکڑ نا اتھاں نئی دے 2 ایکڑ جتھاں نئی دے 2 ایکڑ نا اتھاں درخان دے 2 ایکڑ جتھاں درخان دے 2 ایکڑ اتھاں مولوی دے 2 ایکڑ ہن جتھاں نئی درخان لوہار ودا ہے دا اتھاں مولوی بھی زمین دے اندر کاشتکاری کرتے اپنے پالاں کو پالن واسطے اپنے بچیں دا پیٹ پالن واسطے اور اپنا ذریعہ معاش کو بہتر پہیا
چلاون واسطے انہیں کاشتکاری کرنی شروع کر دی تھی. اور جتنے لوگ آندے گئے انہاں کہ واہ صحیح واہ استاد جی مزیدار بن گئے قلعے تو ڈو مل گئے چس بن گئی ہے دیکھو تو صحیح ہن تو جب تک جیندے رہسو تہاڈیاں نسلاں ڈو قلعیاں دیاں اجرت کھاندی رہسی مستاجری گھندی رہسی چس بڑھیندی رہسی. ہن انہاں لوگاں دے دل وچ آ گیا انہاں کہ جویں نئی کمی ہوندے وے نا درخان ہی کمی ہوندے وے جویں درخان کمی ہوندے وے نا اویں لوہار ہی کمی ہوندے وے جویں لوہار کمی ہوندے وے نا اے جڑا مسجد دا امام مسجد دا اے جڑا رقبہ ودا دیندے اے کمی ہوندے وے. اے کو کمی دی نگاہ نال سمجھو 100 سال تھی گئے وے 100 سال کراڑ کو گئے ہوئے ملک چ تھے اج تک ان دی چلائی ہوئی چال سارے دماغ اج نہیں پیچ کسیندی کھڑی ہے. حالی تک تسا مولوی کو کمی دی نگاہ نال ڈٹھے حالی تک تسا مولوی کو کمی دی نظر نال ڈٹھے. آج میں ایک بات عرض کرنا چاہنا درخان دا پتر ہوئے درخانہ دا کام کرے ایکو تسا کمی دا پتر رکھ دے لوہار دا پتر ہوئے لوہے دا کام کرے ایکو تسا کمی دا پتر رکھ دے نئی دا پتر ہوئے وال کٹیں دا ہوئے ایکو تسا کمی دا پتر رکھ دے. اللہ دی قسم جتنے وڈے وڈے ذمہ نا اللہ دی آتے پاک نے انہاں کو ہن پیشہ چا بدلوائے وہ جڑے کمیاں لے کام نا وہ ہن ذمہ دار ودے کریں دیں تے جڑے کمیاں دے پال ہیں انہاں دین چپڑے ہن مسلیاں دے آ گئے ہائے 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 سبحان اللہ ہن مسلیاں دے آ گئے. میں 99% میں تجزیہ کر چکا میں جیڑی مسیح تچ گیا میں فوراً او امام دی قدر کیتی ہے ہاں اللہ متھا چمے تریجی گال میں اندے کل پوچھئے میں کہ لالا تیری کاسٹ کیا ہے سرے کے چاہتے تیری قوم کیا ہے وہاں کہ چاچا لالا سدھی دا ساما میں کہ جیا جنہیں درخانہ دا پتر آئیں کہیں آکے لوہاران دا پتر آئیں کہیں آکے موچی دا پتر آئیں کہیں آکے نئی دا پتر آئیں. میں کہ اللہ وجہ کیا ہے امیر کی دے چلے گئے فرمایا نئی کم کریں دے نا وال کٹن دا اور رچھانی چیندہ ہے اے دکان بنا دے حمام بنائی کھڑے ٹھٹی مشین لاتے زمینداران دا بال ہوں دے بیچ کم ودا کریں دے کمی آلے کم زمینداراں کو چلیتم کمی آلے کم زمینداراں کو چلیتم زمینداراں کو پچھو چا کھڑائم کمیاں دے بالاں دے سینے چ یا قرآن چلیتم یا محمد دا فرمان چلیتم جلے کمی دا پت حافظ عالم کاری مفسر محقق مدقق مفتی بنتے جلے مسلح تے آندے 100 مربع دا مالک ہو سی کمی دا جتھاں پتر دا پیر ہو سی امیر دا اتھائی سیر ہو سی. اتنے وڈے مرکز بہ کے اور اتنے وڈے آستان تے بہتے اور سادات کرام دی موجودگی اج بہتے جنہ دا اجائیں نبی دے نا دے ہاتھ نہیں چوا. میں سابقہ روایت کو ملحوظ خاطر رکھ دیا تھا اممہ کو لو پتہ پوچھا ہے جنہ دے ہاتھ اجائیں جھکے ہیں ہمسایہ ایک بے کڑے کے ہاتھ چامن دی کوشش کرے سادہ کیمرہ بھامے کہنا کھڑا دیتا ہو سی مگر لائی پروگرام مدینے چلدا پہ بے ماشاءاللہ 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 توجہ کرو بادشاہ نے کہنے واسطے محل بنوایا ہے سارے بولو کہنے واسطے محل بنوایا اور جلے ایتھاں حضرات خاندان اعلیٰ حضرت تشریف گھندے آیا آپ نے فرمایا محل کہندہ ہے انہاں کے محل توڑے واسطے بنے آپ نے فرمایا یہ محل چراہنا سا پسند نہیں کریں دے انہاں کے حضور وجہ کیا ہے آپ فرمایا اساں تا رہنا پسند کار گنسوں اگو سارے جمسن بال اور بالاں کو جلے اتنا بڑا عظیم محل مل گیا وہ تا آگرے سن اساں دا جم دے جدی پشتی نوابہ سے انہاں تا غفلت اچ وقت گزارنے انہاں کو تا آسانی مل ونی ہے بڑا بڑایا ماحول مل ونی بادشاہوں توڑے مربع مل وے سن سارے بچے تا عیاشی زندگی گزرے سن اگر اجازت لیو اساں توڑے این مکان کو خیر باد آکھوں وہاں کے حضور بال کی دے ویندے وے
آپ نے فرمایا سارا دل تھی دے اساں این علاقے چ نہیں رہندے انہاں کہ وجہ کیا ہے آپ فرمایا کثرت دے نال لوگ جڑے ساڈے کول مسئلہ پوچھن واسطے آندے نا او بر صغیر پاک و ہند دے نہیں او ہندوستان دے لوگ ہیں اساں چاہنے ہیں اساں انہاں دے نزدیک پہنچ ونجوں اور جلے انہاں دے نزدیک پہنچ دے ہیں او جلے سارے کول مسئلہ پوچھن واسطے آندے ہیں کیونکہ سڑکاں تا ہون بنیاں ماحول تا ہونا ہے اوویں گڈھاں دا سفر ہوندا ہے کھوتیاں دے سفر ہوندے ہیں ریڑھیاں دے سفر ہوندے ہیں خچراں دے سفر ہوندے ہیں پیدل سفر ہوندے ہیں ریتاں دے ٹبیاں چ سفر ہوندے ہیں دریاواں کو ٹپنا پوندا ہے پیدل سفر کرنے پوندے ہیں اتنا لوگ قتل تھی ویندن پیغام پہنچتا پہنچتا سارے تک جلے آدھے کئی جوان مرتبہ شہادت تک پہنچ ویندن یہ نقصان ساکو تھی دے مسئلہ پوچھن واسطے ونجے لوگ رستے وچ کھڑے وین قتل کرتے ایک بے کو نقصان دے وین اور جانی نقصان پہنچاوین ساکو یہ نہیں ٹھاندی اور ساڈا دل اور ساڈا دین اجازت نہیں دیندا اگر وہ سارے کو زیادہ استفادہ حاصل کرنا چاہتے ہیں اساں انہاں دے نزدیک ون کے مدرسے چ بنے نے اور جلے اساں انہاں دے نزدیک ویسو نا جڈن بھی کوئی انہاں کو مسئلے دی ضرورت پیش آسی وہ ساڈے کول آسن سوال چ کرے سن اساں انہاں کو تسلی بخش جواب دے دے اللہ اکبر ایک خاندان چلدا چلدا جیڑا کہ کندھار افغانستانی چو آیا افغانستانی چو لاہور چایا لاہوری چو خاندان چلدا اے ون پہنچا ہندوستان ہندوستان دا شہر بریلی آئی بریلی دے اندر رب تعالیٰ دیات پاک نے این خاندان کو ایک عظیم جوان عطا کیتا ہے جن دا نام رضا علی خان صاحبان انہاں دا پتر نکی علی خان آئی اللہ دیات پاک نے او کو ایک جوان دی چاہی جن دا نام احمد رضا خان آئی احمد رضا سائیں جلے جمعے توجہ نال سنائے جلے احمد رضا سائیں جمعے آپ دی عمر پاک تھی گئی 4 سال 4 مہینے دے ڈاہ دی جلے 4 سال 4 مہینے ڈاہ دی تھئی آپ دے دادا حضور فرمایا آپ نے فرمایا بال دے پڑھامن دی یہاں عمر ہوں دیئے ایمیں کرو ہونے ای کو ہون ہی مدرسے والے پاسے لا چھوڑو آپ نے فرمایا اگر مدرسے والے پاسے بچے کو لینے ہیں تو یہ بچے دی بسم اللہ دی ابتدا کون کرے سی شروعات کون کرے سی آپ نے فرمایا ساڑے پردادے دا استاد ہے ساڑے دادے دا استاد ہے وال میرا استاد ہے وال نکی علی خان تیرا ہی استاد ہے میں آدھا سارے بال کو جڑا سارے خاندان دا دادا استاد ہے نا بسم اللہ دی ابتدا وہ کراوے کیونکہ ڈھیر ساری برکت ہے اساں چاہنے ہیں وڈیاں کولو بزرگاں کولو جڑی برکت آندی ہے نا وہ برکت سارے بچے چی منتقل تھی بنے آپ نے فرمایا وال ٹھیک ہے آپ فرمایا وال ایمیں کرنے ہیں اے بچے دی بسم اللہ دی ابتدا آپ پہ طریقے ہوتے نہیں سے کرنے دے عرب دے علماء کو سرنے ہیں شام دے علماء کو سرنے ہیں یمن دے علماء کو سرنے ہیں ایران دے علماء کو سرنے ہیں فارس دے علماء کو سرنے ہیں مشائخین علماء محدثین محققین مفسرین جلے سارے کٹھے تھی آسن اتنی وڈی برکتوں سی جتنا سادات ہو سن علماء ہو سن فقہاء ہو سن اور جتنا جید علماء آئے بیٹے ہو سن جنہاں سارے بچے دی بسم اللہ دی ابتدا تھی سی دساؤ تا سی وال برکت نہ ہو سی